اگر کسے غریب نے اپنے بچے دی شادی کرنی ہے تو اوہنوں تسی فریج لے دیندے ہو تو ایہہ زکوٰۃ نہیں لگدی، کیونکہ فریج زکوٰۃ دینا ایندے وچ ضروری کوئی نہیں جہیز وچ۔ آپ میری بات نوں دھیان نال سمجھ لینا کہ جہیز تے دین وچ ہے کوئی نہ۔ دین وچ جہیز نہیں۔ ایہدے اتے دوبارہ بڑی توجہ نال سن لو کہ جدوں رسول اللہ نے فاطمۃ الزہرا نوں جہیز دتا ہے نا، اوہدے پیسے مولا علی دتے نیں۔ Sir, point to be noted. جیہڑا جہیز رسول اللہ نے فاطمۃ الزہرا نوں دتا ہے نا، اوہدے پیسے رسول اللہ نے نہیں دتے، اوہ پیسے مولا علی دے نیں۔ آپ نے اپنی جیکٹ ویچی سی زرہ، انہاں پیسیاں چوں رسول اللہ۔ بیٹی دا حق جہیز نہیں، بیٹی دا حق ہے جیہڑا ساڈے کول دولت ہے، اوہدے چوں 1/2 حصہ اوہ بیٹی۔ تو بیٹی نوں اوندا حق دیو، جہیز نہیں۔ تو الحمدللہ میں اس گل تے عمل کیتا ہے۔ خود میرے کول جو کجھ ہا، اوہدے چوں میریاں بیٹیاں دا جتنا حصہ بندا سی، میں انہاں نوں گن کے ادا کیتا۔ لو جی بیٹا جی، آہ تہاڈا حصہ ہے، تے جہیز میں تہانوں کوئی نہیں دیا۔ اوہ کجھ ساڈے دوست جیویں ایہہ بھٹی صاحب نے یا ایندے کوئی پیاریاں آکھیا جی تہاڈیاں شہزادیاں نے تے آہ کوئی چیز اسی تحفتاً دینی ہے۔ اوہ جیہڑا انہاں کو دتا تے اوہ انہاں نوں بن گیا تے اوہ فیر انہاں دا سی، اوہ تے انہاں ڈائریکٹ دے دتا مریداں محبت والیاں۔ میں انہاں نے آکھیا کہ میرے ول جتنا میرے کول ہے، اوہدے چوں جیہڑا تہاڈا حصہ ہے، میں تہانوں سارا دیاں گا، رکھدا نہیں۔ میں اوہ سارا لکھیا ہے، مفتی صاحب نوں دتا ہے، مفتی صاحب ہوراں اوہدے حصے بنائے، تے بیٹیاں تہاڈیاں دا اینا ہے تے بیٹیاں دا اینا ہے۔ میں انہاں نے آکھیا، لو جی، آ بیٹا۔ اسی سرخرو ہو گئے۔ تو بھائی صاحب، بیٹیاں نوں جہیز ہے کوئی نہ، تو جہیز دین واسطے، ہاں، اگر اوہدے مہماناں آؤنا ہے تو تسی ویسے اوہنوں ہیلپ آؤٹ کر سکدے ہووو تے کر دیو، مگر زکوٰۃ سمجھ کے نہ کرنا۔ زکوٰۃ اگر کسے بیٹی والے نوں وی دینی ہے تو اوہنوں زکوٰۃ لگدی ہووے تے دے دیو، مگر اوہ زکوٰۃ دے مد وچ جہیز بنا کے دینا، ایہہ نہ کرو، ایہہ چھوڑو۔